امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے اپنا قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرماندے نے ادفع باللتی ہی احسن فاذا الذی بینک وبینہ عداوۃ کأنہ ولی حمیم۔ اللہ پاک دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے اعلان فرمایا فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک۔ انہاں دونوں آیات دا مفہومی معنی دساں، اللہ پاک دسنا چاہندے نے، فرمانا چاہندے نے کہ جنہاں لوگاں دے اندر برداشت ہوئے اللہ او دے دشمناں نوں ہی او دا دوست بنا دیندا ہے۔ ادفع باللتی ہی احسن فاذا الذی بینک وبینہ عداوۃ کأنہ ولی حمیم۔ برداشت اپنے اندر پیدا کر لو، اللہ تواڈے دشمناں نوں بھی تواڈا دوست بنا دے گا، اللہ تواڈے دشمناں نوں بھی تواڈا دیوانہ بنا دے گا، اللہ تواڈے دشمناں نوں بھی تواڈا نوکر تے غلام تے خادم بنا دے گا۔ کتھے لکھیا کڑے لوگو، میں دلیل تواڈے سامنے پیش کرن لگا۔ صحیح مسلم اٹھاؤ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے قول، مشرکین مکہ نے شرارت لئی ایک بندے نو تیار کر کے بھیجیا۔ اس بندے نے اللہ دے پیغمبر دے قول صحابہ کرام دی موجودگی دے اندر آ کے ایسے جملے بولے نبی پاک دے بارے جڑے کمل جملے ناقابل برداشت سن۔ میری طرف توجہ کرنا، کوئی بندہ شیخ صاحب دے بارے یا کسے ساڑھے قاری صاحب دے بارے ایسے کوئی جملے مجمع اندر کھڑا ہو کے بولے میرا دل کر دے سب تو پہلے میں او دا منہ بند کراواں گا۔ خبردار خبردار، گل کرنا تیرا حق ہے لیکن تمیز تے ادب نال گل کر، اخلاق نال بات کر۔ کسے دے بارے بھی کوئی ایسے جملے بولے وہ بندہ برداشت نہیں کردا، لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے اس بندے نے آ کے اتنے سخت جملے بولے، اتنی سخت بات کی تھی۔ اللہ دے پیغمبر نے ساری ادی بات خاموشی نال سنی، مسکرا کے سنی، خوشی نال سنی، کوئی غصے نہیں ہوئے اللہ دے پیغمبر، کوئی انہوں اپنی محفل چوں بھجایا نہیں اللہ دے پیغمبر نے، دھکے نہیں مروایا اپنے صحابہ کرام تو اللہ دے پیغمبر نے کوئی سختی والا جملہ بھی نہیں ارشاد فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو کچھ نے آکھے ہیں اللہ دے پیغمبر نے ایدیاں ساریاں باتاں نوں برداشت کیتا۔ ایدیاں ساریاں باتاں برداشت دے نال سنن تو بعد آپ نے فرمایا ساڈی بھی بات سن لے۔ کہنے لگا سناؤ، نبی علیہ السلام نے فرمایا ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ۔ اللہ دے پیغمبر نے خطبہ تلاوت فرمایا، کہنے لگا دوبارہ سناؤ۔ نبی پاک نے دوبارہ خطبہ سنایا، کہنے لگا تیسری مرتبہ سناؤ۔ آپ نے تیسری مرتبہ سنایا۔ معزز علماء کرام موجود نے، مسلم شریف دے الفاظ نے، جڑا دشمن آیا سی، جڑا بغض تے حسد اپنے دل وچ لے کے آیا سی، جڑے سختی والے جملے بول رہا سی، جڑے بڑے سخت عجیب جملے نبی پاک دے بارے بول رہا سی، اسے ٹائم کہہ رہا سی ہاتھی یادا کا ابائیو کال الاسلام، ہاتھی یادا کا ابائیو کال الاسلام۔ اے اللہ دے محبوب پیغمبر اپنے ذرا ہاتھ تے اگے کرو، میں تواڈے ہاتھ دے اوتے بیعت کر کے مسلمان ہونا چاہتا ہوں، اسلام قبول کرنا چاہتا ہوں، تہاڈا دوست بننا چاہتا ہوں، تہاڈا صحابی بننا چاہتا ہوں، تہاڈا نوکر تے غلام تے خادم بننا چاہتا ہوں۔ لوگوں دشمن بن کے آیا ہے، تھوڑی ہی دیر دے اندر کلمہ پڑھ کے نبی پاک دا نوکر بن گیا، اللہ دے پیغمبر دا خادم بن گیا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا یار بن گیا، آپ دا صحابی بن گیا۔ آخر او دی وجہ کی سی؟ اللہ دے پیغمبر ایدیاں باتاں تے برداشت کر دے رہے۔ برداشت ایسی خوبی ہے جڑے جڑے بندے دے اندر آ جائے اللہ پاک او دے دشمناں نوں وی او دا دوست بنا دیندے۔ ایدی دشمنی ختم ہوئی ہے، ایدے دل وچوں بغض
ختم ہویا ہے، اے دے دل وچوں کفر ختم ہویا ہے، اے دے دل دے اندر اسلام دا نور آ گیا، اے دے دل وچ نبی پاک دا پیار آ گیا، اے دے دل وچ نبی پاک دی محبت آ گئی ہے۔ صرف صفت برداشت دی وجہ تو جڑے جڑے بندے دے اندر برداشت ہوئے گی، اللہ پاک او دے دشمناں نوں او دا دیوانہ تے پروانہ بنا دے گا۔ اپنے اندر برداشت کر کے دے ویکھو، بڑے بڑے بندے اس وجہ تو ناکام نے کہ وہ کسی دی گل برداشت ہی نہیں کر سکتے، کسی دی بات برداشت ہی نہیں کر سکتے۔ اور علماء موجود نے، صرف وہ کلہ ہی نبی پاک دا صحابی نہیں بنیا، کلے نے کلمہ نہیں پڑھیا، بلکہ وہ دی پوری برادری، او دا پورے دا پورا کنبہ قبیلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ کس صفت دی وجہ تو؟ بولو سارے بولو، اپنے اندر کیا پیدا کرنا ہے؟ وہ یار یہی تے سبق سنا رہے ہیں علماء کرام دی موجودگی تے تواڈے کول سبق اخوا رہے ہیں، کی اپنے اندر پیدا کرنا ہے؟ کی پیدا کرنا ہے؟ برداشت پیدا کرنی ہے۔ تیسرا فائدہ دس رہے ہیں، جڑے بندے دے اندر برداشت ہوئے گی او دے دشمن بھی اللہ او دے دوست بنا دے گا۔ یہ اس طرح بات سمجھ نہ آوے، ایک اور دلیل تے توجہ کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک بندے نو گرفتار کر کے لے آندا، مدینہ پاک ہے۔ جدوں یہ بندہ گرفتار ہو کے آیا، پہلا جڑا میں واقعہ سنایا مکہ پاک دا واقعہ ہے، ہن جڑا واقعہ سنا رہے ہیں مدینہ پاک دا واقعہ ہے۔ صحیح حدیثاں نے زویں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کول صحابہ کرام ایک بندے نو گرفتار کر کے لے کے آئے۔ جدوں یہ بندہ نبی پاک دے کول آیا، اللہ دے محبوب پیغمبر دے کول گرفتار ہو کے آیا، اللہ دے پیغمبر دے کول بندہ نبی پاک نے دے بارے کول کوئی سوال کیتے، انہیں ایسے سوالاں دے جواب دیتے ساڈے وچوں کوئی ہوندا اج دے دور دا کوئی بندہ کہنا سی انہوں لمے پا جاؤ، ایدی حالے بھی آکڑ نہیں مکی، گرفتار بھی ہویا پھر دے ہنے سیدھا کر لینے ہاں، ایدی کھلڑی لہا دیو، ہنے ایدی سیٹنگ کر گندے ہاں، کنڈ تے دو چار لگیاں، ایدی چھل لتھی تے ایکو لگ پتا ویسی، سبق تے سکھاؤ، ایکو لاون دی تمیز کہنی، ایکو بولن دی تمیز کہنی، چھوٹی چھوٹی بات تے اساں عدم برداشت دا مظاہرہ کریں دے ہاں، سادی برداشت جواب دے ویندی ہے۔ لوگوں میری طرف توجہ کرائے، بڑے سخت جملے ہی نبی پاک دے بارے بولے، بڑے سخت جملے ہی بندے نبی پاک دے بارے بولے، اپنی نفرت دا اظہار کیتا، دل وچ دشمنی ہے، دل دے اندر بغض ہے، نبی پاک دی مخالفت ہے، اللہ دے پیغمبر دے بارے سختی والے جملے بولے۔ نبی پاک نے انہاں سختی والے جملے تو بعد بھی فرمایا میرے صحابہ اندی صبح دی بھی روٹی میرے گھروں، اندی شام دی بھی روٹی میرے گھروں، اندی خدمت اندہ سارا کھانا میزبانی میرے گھروں تھی سی۔ آپ نے فرمایا اندہ کھانا میرے گھروں آسی، اندی روٹی میرے گھروں آسی۔ اللہ دے محبوب پیغمبر نے ایک دیوار نہیں، دو دیوار نہیں، ترائے دیوارہ مسلسلی بندے کو کھانا کھوائے، ایکو روٹی کھوائیے، تریجی دیوار جڑے ویلے پوچھے نے ایندی سوئی اتھائی اٹکی ہوئی ہے، اے اتھائی نفرت دا اظہار کھڑا کریں دے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ ایکو چھوڑ دیو، جڑے ویلے ایکو چھوڑے نے، جڑے ویلے ایکو چھوڑے نے، ترائے دیواراں جنیاں سخت گالی اللہ دے پیغمبر برداشت کریں دے رہی ہیں، انیاں رسیاں چھوڑ دیتے نے، ایکو ونجن دیتے نے، تھوڑی جی دیر دے بعد واپسی آ گئے، تھوڑی جی دیر دے بعد نبی پاک دے کول آ گئے۔ پہلے جڑے ویلے آیا صحابہ سختی نال گھن کے آئے، وطوی چہرے تے غصہ وطوی نظران چاتی ودا، غصے دے نال اکھیں سجائی ودا، لیکن ہون جڑے ویلے آئے کوئی گرفتار کر کے نہیں آیا، اپنی مرضی نال آئے، چہرے تے شرمندگی ہے، نظران جھکا کے پہلے جڑے ویلے آئے دل وچ نفرت آئی، دشمنی بھری ودی آئی دل وچ، ہون جڑے ویلے آندا پے دل وچ محبت تے پیار ہے، اللہ دے پیغمبر دے سامنے آ کے بہ گئے، اللہ دے پیغمبر کلمہ چا پڑھاؤ، اپنا نوکر تے غلام خادم بنا گنو۔ میری طرف توجہ کرنا لوگو، اے خادم کیوں پیا بن دے، اے نوکر کیوں پیا بن دے؟ ایکو تیر تلوار نال نہیں منوایا گیا، ایکو ڈٹکے تے سوٹیاں نال نہیں منوایا گیا، ایکو زبردستی نہیں منوایا گیا، ایکو دنیا دا کوئی لالچ تے پیسہ دے کے نہیں منوایا گیا۔ کیڑی عظیم صفت دے نال ایندے دل وچوں نفرت ختم ہوئی ہے، کیڑی عظیم خوبی دے نال ایندے دل
وچوں دشمنی تے ہر قسمی بغض ختم ہوئے تے دے دل وچ نبی پاک دے بارے محبت آئی ہے اللہ دے پیغمبر دے بارے پیار ہے وہ عظیم خوبی تے وہ عظیم صفات دا نام برداشت ہے ترائے دیوار اللہ دے پیغمبر نے انہاں باتاں برداشت کی جن فائدہ اے تھے دشمنی ختم ہو گئی نبی پاک دا نوکر تے غلام تے خادم بن گئے میں بات ختم کرن دے ارادے چ میری طرف توجہ کرائے کتنا زیادہ فائدہ ہوئے لوگوں کتنا زیادہ فائدہ ہوئے لوگوں علماء کرام موجود ہیں مکے چ گئے عمرے دی غرض دے نال مکے واقعے آکھن لگے ایویں لگدا ہے جویں سماما بے دین ہو گیا ہوویں حضرت سماما جواب دیون لگے نہیں آمنت باللہ و رسولہ میں تے ہن اللہ تے او دے رسول تے ایمان گھن آیا اے بات کرن تو بعد فرماون لگے او مکے والے او خبردار ہن دانے گھنن نہ وائے تے سوچ سمجھ کے وائے جدن دانے گھنن آون دی دانے گھنن دا ارادہ تھی وے او دے نہ وائے جے آئے تے وات سوچ سمجھ کے وائے تہاڈا حال چنگا نہ تھی سی تو کو دانے نہ مل سن میں مختصر بات کراں لوگو کتنا فائدہ ہویا او مکے دے مشرک جڑے غرور تے تکبر نال بھرے ہوئے ہیں جڑے متکبر تے مغرور لوگ ہیں جنہاں اللہ دے پیغمبر دے صحابہ کرام کو ہجرت تے مجبور کیتا جنہاں نبی پاک دے یاراں کو گھروں بے گھر کیتا جنہاں اللہ دے پیغمبر کو ہجرت تے مجبور کیتا جڑے مغرور لوگ ہیں جڑے متکبر لوگ ہیں نبی پاک دی صفت برداشت دی وجہ تو اے بندہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے اگلا فائدہ ہوئے انہاں دا غرور تے تکبر ختم ہو گئے نبی پاک دے سامنے آ کے منتاں تے ترلے بیٹھے کریں دے اللہ دے پیغمبر اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا مہربانی کرو اپنے یار کو آکھو ساڑے دانے بند نہ کرے یہ دانے بند تھی گئے ساڑے بال بکھے مر ویسن وہ لوگوں مکے دے لوگ اللہ دے پیغمبر دے سامنے منتاں کرن تے مجبور ہوئے ترلے کرن تے مجبور ہوئے معافیاں منگن تے مجبور ہوئے کیڑی صفت دی وجہ تو او صفت برداشت دی وجہ تو اللہ دے پیغمبر نے ہر موقع تے برداشت دا مظاہرہ کیتا ہے اللہ پاک نبی پاک دے دشمناں کو بھی اللہ دے پیغمبر دا دوست بنیندا ہے اللہ پاک نفرتاں محبتاں دے اندر تبدیل فرمیندا ہے اللہ بغض پیار دے اندر تبدیل فرمیندا ہے جے تساں وی چاہندے ہو معاشرے تہاڈا بھرم ہوے لوگ تہاڈی عزت کرن لوگ تہاڈے نال پیار کرن نفرت تے بغض تے لڑائی تے جھگڑے تے قتل و غارت دا خاتمہ تھی ونجے جے طلاقاں دی شرح کم تھی ونجے جے تساں چاہندے ہو ہر جگہ تے محبت دا راج ہوے اپنے اندر صفت برداشت پیدا کرنی نو اللہ پاک تواڈے دشمناں کو بھی تواڈا دوست بنا دے سی اللہ پاک تواڈے دشمناں کو بھی تواڈا دیوانہ تے پروانہ بنا دے